بڑا سوہنا مینوں لگے تیرا لال آمنہ، جے توں آکھیں تے میں لے جاواں نال آمنہ۔ کملی والے دے صدقے تھی رب سچے، بھاگاں والی حلیمہ سی دائی کیتی۔ کملی والے دے صدقے تھی رب سچے، بھاگاں والی حلیمہ سی دائی کیتی۔ اوہدے مکھڑے نوں پیار تھی روز چمدی، جیہدے حسن نے دنیا سودائی کیتی۔ کملی والے دے صدقے تھی رب سچے، بھاگاں والی حلیمہ سی دائی کیتی۔ اوہدے مکھڑے نوں پیار تھی روز چمدی، جیہدے حسن نے دنیا سودائی کیتی۔ اور جتھے بتی نہ بلدی سی کدی حافظ، نور نبی نے اوتھے روشنائی کیتی۔ جتھے بتی نہ بلدی سی کدی حافظ، نور نبی نے اوتھے روشنائی کیتی۔ بڑا سوہنا مینوں لگے تیرا لال آمنہ، جے توں آکھیں تے میں لے جاواں نال آمنہ۔ جبریل علیہ السلام کہندے نیں، قلبت مشارق الارض ومغاربہا فلم ار رجلا افضل من محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایہہ حدیث مبارکہ، پنجابی دا شاعر ہے، اوہنے ایہدا ترجمہ کیتا ہے کہ سرکار پچھیا، جبرائیل بلند مقام تیرا، توں کائنات دا حسن و جمال تکیا۔ جبرائیل بلند مقام تیرا، توں کائنات دا حسن و جمال تکیا، رہیا نبیاں دے نال واہ تیرا، توں ہر اک نبی دا جاہ و جمال تکیا۔ بولے جبرائیل، اگوں عرض کیتی، بے شک مصر دے وچ کمال تکیا۔ بولے جبرائیل، اگوں عرض کیتی، بے شک مصر دے وچ کمال تکیا، پر پھکے پے گئے دیوانیاں حسن سارے، جدوں بی بی آمنہ دا میں لال تکیا۔ پھکے پے گئے۔ پھکے پے گئے دیوانیاں حسن سارے، بی بی آمنہ دا جدوں میں لال تکیا۔ ایہہ حسن دے بادشاہ سن یوسف علیہ السلام۔ حسن دے بادشاہ سن۔ گلی چ جا رہے، اک اماں دی نظر پئی تے کہن لگی، وے یوسفا، صحیح صحیح دسیں، آدی مرضی نال بنیا کہ اوہنے آدی مرضی نال بنایا اے؟ ہائے ہائے۔ تسی آدی مرضی نال بنے او کہ اوہنے آدی مرضی نال بنایا اے؟ ایہہ حسن دا بادشاہ بولے، یوسف علیہ السلام۔ فرماندے نیں، ماں، میں آدی مرضی نال نہیں بنیا، اوہنے آدی مرضی نال بنایا اے۔ تے جنے آدی مرضی دے نال آپ بننا اے، اوہناں میرے توں بعد تشریف لے کے آنا اے۔ ہائے ہائے، پھکے پے گئے دیوانیاں حسن سارے، جدوں بی بی آمنہ دا میں، بڑا سوہنا مینوں لگے تیرا لال آمنہ، جے توں آکھیں تے میں لے جاواں۔ سرائیکی دے شاعر نے ہور چس کر چھڈی۔ ہن چونکہ میری نقابت اے، فیر تہانوں شعر ہی سنانے نیں۔ کمال کر دتی، کہندا اے، نقاب مکھ تھی لہا کے ڈٹھا اے، نقاب مکھ تھی لہا کے ڈٹھا اے، میں رج کے ڈٹھا اے، رجا کے ڈٹھا اے۔ او ایڈا سوہنا اے، او آمنہ دا لال ایڈا سوہنا اے، مثال کوئی نہیں، رب وی نیڑے بہا کے ڈٹھا اے۔ او ایڈا سوہنا اے، مثال کائی نہیں۔ معراج دا مہینہ اے نا، او ایڈا سوہنا اے، مثال کائی نہیں، رب وی نیڑے بہا کے ڈٹھا اے، رب وی نیڑے، رب وی نیڑے بہا کے ڈٹھا اے۔ اس کریم لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم کریم بارگاہ دے وچ ہدیہ اے نعت دے واسطے۔ میں اگے وی گزارش کیتی اے، بولنا کوئی کمال نہیں ہوندا، اصل ہوندا اے لوگاں نوں سمجھنا تے حکمت عملی دے نال چلنا۔ ٹائم تھوڑا ہووے تے درود بندہ اک واری وی پڑھ لوے تے کافی۔ کیوں بھئی؟ ٹائم ویکھنا ہے نا بھئی بندے ہن زیادہ نیں، ٹائم تھوڑا ہے، تے بندہ بجائے درود شریف جو چار چار واری پڑھنا ہے، اک واری پڑھ لو۔ اک مصرعے نوں جو اٹھ اٹھ واری پڑھنا ہے، اک واری پڑھ لو۔ ٹائم نوں دیکھنا چاہیدا ہے۔ تے میں، ایہہ طالب علم نیں مسجد چ پڑھن والے، دو دو تن تن شعر پڑھن گے، اس توں بعد انشاءاللہ قاری صاحب جنہاں دی تلاوت ہے، اوہ وی آ چکے نیں، اور 10 بجے دے قریب انشاءاللہ عمران عاصی صاحب وی ساڈے کول تشریف لے آن گے۔ تے تساں جناب پریشان نہیں ہونا، جیہڑے لجپال دیاں گلاں اوہناں کرنیاں نیں، اوہدیاں ہی آپاں پئے کرنے آں۔ کوئی آپاں آودے دادے نانے دی تے گل نہیں نا پئے کردے، بھئی اوہناں آ کے حضور دی کرنی تے آپاں نہیں۔ جس لجپال دی بارگاہ وچ اوہناں نے آودی غلامی پیش کرنی ہے، اوسے لجپال دی بارگاہ وچ آپاں ایہہ جیہڑا پیش کرنا ہے۔ ہدیہ نعت دے واسطے محمد افتخار، اس بچے دے آن توں قبل صرف تن شعر پڑھے گا۔ پہلا وی وچ شامل ہوندا ہے تے اس توں بعد دو ہور، تے اس توں بعد انشاءاللہ اگے اک ہور بچہ ہے قاری صاحب دی، اس توں بعد انشاءاللہ تلاوت ہو جائے گی۔ اتنی دیر تک انشاءاللہ عمران عاصی صاحب وی ساڈی محفل دی زینت انشاءاللہ بن جان گے۔ محمد افتخار، نعرۂ تکبیر، نعرۂ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق۔ جدوں ایہہ چار یاراں دا ناں آیا کرے نا، تے تھوڑا جیہا نا دب کے بولیا کرو۔ کیونکہ حضور فرماندے نیں، لا یجتمع حب ہذہ الاربع الا فی قلب مؤمن، ابی بکر و عمر و عثمان و علی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نیں، جس دل وچ چاراں دی محبت جمع ہو جاوے، او دل مومن دا دل ہے۔ او دل کیہدا دل ہے؟ جیہڑا چاراں تے بولے، او دل کیہدا ہے؟